السلام علیکم دوستو، اج میرے کول میرے پیارے بھائی ماجد اعوان صاحب اور میرے بہت ہی محترم بھائی ملک زمرد میثم اعوان اور گلزار احمد ساگر صاحب فرام خان محمد والا تشریف لے آئن، بڑی خوشی ہوئی ہے۔ اک اک اسی سارے بھرا دوہڑا پڑھساں، ونڈ تساں کرنی تے کمنٹ تے جواب دینا کہ تہانوں کیہڑا دوہڑا چنگا لگا۔ جی ماجد صاحب۔ تے گل ایمان دی کرنی دوستو۔ چلو جی۔ کیتے نہ کر طنز میں اجڑے تے، کجھ بولیا کر معقول اے۔ توں خوش رہ نویاں سنگتاں وچ، مینوں ہوکے بھرن قبول اے۔ تے چلو توں تاں ویندیاں کر چھوڑی، میری سمجھ کے ذات فضول اے۔ تیرے ناں دے ماجد کلمے پڑھنے، میرا روز دا ہے ہی معمول اے۔ واہ، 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 واہ۔ جی مہک صاحب۔ میثم بھائی، کہ ہو ویندی اے پرکھ اصیلاں دی، جداں لگدن کل میدان اچ۔ واہ، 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 واہ۔ تے جیہڑے خالی بانگاں کان ہوندن، چھڈ ویندن دل میدان اچ۔ واہ، واہ۔ تے باہیں کنج نہیں کملیا گھر بہہ کے، آ مہک نوں مل میدان اچ۔ کیہڑا سیر تے کون چھٹاکی اے، دس ویندن ٹل میدان اچ۔ واہ، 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 واہ۔ گندے خون تے گندیاں نسلاں تے اکا نہ اعتبار کریوے۔ واہ۔ اوئے سانگاں گڈھن توں پہلے حسب نسب نالے ددھ دا اثر وکھیوے۔ واہ، واہ۔ ہائے ہائے۔ او پچھے چن پچھتاؤن دا کی فائدہ، مڈھوں سوچ کے قدم رکھیوے۔ او گیا ویلا بھیں کے نہیں آندا، جیڈا میثم تران مریوے۔ واہ، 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 واہ۔ جیویں جنس دے ہکا جیہے منڈیاں تے کسے قیمت بھا نہیں راہندے۔ ہائے ہائے۔ انجے وانگوں ساگر تا زندگی بندیاں دے ساہ نہیں راہندے۔ واہ۔ تے پریشان نہ ہو، خوشحالیاں دے بھرے نت دریا نہیں راہندے۔ او تاں مڑ وی خون بیگانہ ہا، دھکا دین بھرا نہیں راہندے۔ واہ واہ۔